الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود و سلام بآواز بلند. الصلاة والسلام. علماء سادات پاک نو کٹ کے باقی جنوں جڑا درود و سلام آندا ہے 2-3 مرتبہ بآواز بلند پڑھ لو. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا میں جس پاسے وی ٹر جاواں سرکار نظر رکھ دے. میں جس پاسے وی ٹر جاواں سرکار نظر رکھ دے. بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے.
بیٹھے نے مدینے وچ تو جگ دی خبر رکھ دے سانو اس نے دسیا صدیق ہے نا جس دا سانو اس نے دسیا یار تو وک جاندے جڑے یار تو وک جاندے کوئی شے وی نہ گھر رکھ دے جڑے یار تو وک جاندے کوئی شے وی نہ گھر رکھ دے ایویں نہ سمجھ بیٹھی آقا دے غلام اے ازلاں دے جوہری نے عاشق رسول فدائی اولاد بطول محترم المقام واجب الاحترام جناب محمد طفیل چشتی صاحب بے شک کہ پکی گل ہے فرمایا ایک گارنٹی والی گل ہے کہ اولیاء اللہ جڑے میرے دوست نے میرے ولی نے لا خوف علیہم ولا هم یحزنون فرمایا نہ انہاں دی طبیعت تے کوئی خوف ہے تے نہ کوئی غم ہے پر پہلے فرمایا انہاں دی طبیعت تے جڑے میرے نے چلے تے آواز بڑی دوروں آ رہی ہے تسی چپ کر کے بیٹھے ہو کیونکہ میرے واسطے تسی بڑے صاحب احترام ہو عزت دے لائق ہو صرف میں ایک بات ضرور عرض کروں گا وہ بھی میری نوجوانہ دے نالے اپنے بزرگاں نال علماء نال سادات پاک نال نہیں کہ جے تسی بولنا نہیں تو دو دو پیر پیچھے ہو جو کسی بولنے والے بندے نے جگہ دے دیا جے میں چونکہ بڑی شخصیات اساتذہ کرام تشریف فرما نے انہاں دے اعلیٰ ظرف نے بہت ظرف دے مالک نے ایک گفتگو فرمان تو اڈا حق بندا تسی چپ کر کے سنو جے میرے جے کوئی طالب علم متھے لگ جائے تو بولن چالن وچ کوئی حرج نہیں بڑی مہربانی ہے قریب بندہ بوے تو پھر قریب ہو کے بوے حضرات دی وقار اللہ کریم نے فرمایا جڑے میرے نے انہاں نو کوئی خوف نہیں انہاں دی طبیعت غم بھی کوئی نہیں حضرات دی وقار اس معاشرے دے اندر
کئی لوگ ایسے نے کہ جڑے اپنے تعلق دا اظہار کرتے ہیں اور کہیں گے کہ میرا فلان نال تعلق ہے، کوئی کہے گا میرا امیر نال تعلق ہے، کوئی کہے گا میرا وزیر نال تعلق ہے۔ اتنا تعلق ہوندہ نہیں جتنا لوگ بیان کرتے ہیں، اتنا نہیں ہوندہ، لیکن اپنے تعلق دا اظہار کرتے ہیں، دستے نے میرا فلان نال تعلق ہے۔ اس کائنات دے اندر خدا دے بنائے بندیاں دے وچوں او بندے کیسے نے؟ ہر بندہ اپنا تعلق دستا ہے، پر او بندے کیسے نے کہ جنہ دے بارے رب فرما رہا کہ میرا انہ دے نال تعلق ہے، جنہ دے بارے میرا رب فرما رہا کہ میرا انہ دے نال تعلق ہے۔ حضرات ذی وقار اللہ کریم نے حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جیڑا نبوت اور رسالت دا سلسلہ شروع فرمایا سی نا، وہ میرے تے تواڈے کریم آقا علیہ السلام دی ذات پاک تے لیا کے اللہ نے مکمل فرما کے ختم فرما دیتا۔ اگر جملے دی سمجھ آئی تو ذرا فرما دو سبحان اللہ۔ تسی ذرا بولو گے نا، جڑے پیچھے دوست اپنی گلاں تے اپنی تقریر فرما رہے ہیں نا، وہ میں نے امید ہے کہ چھوڑ کے وہ ضرور اس طالب علم دی گزارشات سنن گے۔ آج دے پنڈال دے اندر اس ٹائم تک تے یہ طالب علم ہی بولے گا، تسی تھوڑی دیر ذرا رہن دے آجے، اب بڑی مہربانی۔ اللہ کریم نے جڑا نبوت اور رسالت دا سلسلہ شروع فرمایا سی نا، وہ میرے تے تواڈے کریم آقا علیہ السلام دی ذات پاک تے مکمل فرما کے ختم فرما دیتا۔ یعنی میرے رب نے نبی بنانے بند فرما دیتے، اللہ دے نیک بندیاں نے نبی مننے بند فرما دیتے۔ اللہ دے نیک بندیاں نے نبی مننے بند کر دیتے۔ جس طرح ایماندار رہن واسطے میرے رب نو وحدہ لا شریک ایک مننا ضروری ہے نا، اسی طرح مسلمان اور ایماندار رہن واسطے کریم آقا علیہ السلام نو آخری نبی مننا ضروری ہے۔ میرے آقا تو بعد کوئی نبی نہیں آئے گا، قیامت آ جائے گی نبی نہیں آئے گا، نبی نہیں آئے گا، لیکن یہ اہل سنت دی شان ہے۔ سر نہیں اللہ زبان دیتی، سمجھ آئے تو بولے آجے، یہ اہل سنت دا اعزاز ہے کہ نبی کوئی نہیں آئے گا، قیامت آ جائے گی لیکن نبی کوئی نہیں آئے گا۔ یہ اہل سنت دی شان ہے کہ قیامت تک ولی ضرور آندے رہن گے، نبی کوئی نہیں آئے گا مگر ولی ضرور آندے رہن گے۔ تو دوستو علماء تشریف فرمانے، ولی ہو نہیں کہ جدے مرید آکھن کہ اے ولی ہے، جدے عقیدت مند کہہ دیں کہ ساڑھے پیر صاحب ولی نے، اور جدے چان والے کہہ دیں کہ اے ولی نے۔ ولی ہوئے جڑا اللہ دے قرآن اچ ولی آیا، مصطفیٰ دے فرمان اچ ولی آیا۔ سنی ولی انہوں منو، عقیدت مندہ دے کہن دی وجہ تو اسی ولی نہیں مندے۔ کرامتہ بھی خان والا ولی نہیں، کرامت دا میں انکاری نہیں، لیکن ولی ہوئے کہ سر تو لے کے پیرا تک او دا چلنا پھرنا دسے، او دی ہر ادا وچوں ادائے مصطفیٰ نظر آوے، جن کی ہر ادا سنت، بولیے ذرا، سنت مصطفیٰ
साडे च भी बड़ा मसला है कि जेड़े बंदे नूं असां सुर वास्ते बुलाया होवे ना वो बगैर सुर तो सानू कबूल नहीं। तो चलो ज्यादा नहीं आउंदी, कोई माड़ी मोटी आएगी, मैं कोशिश करना कोई गल टुर ते लवे, गला भी कोई टुर लवे तो बंदा बहिंदे गड्डी ते पंजवां गेयर ला देना तो ना गड्डी दे पल्ले कुछ रह जांदा ना सवारियां ते रह जांदा। फिर तुसी बड़े अलहमदुलिल्लाह जुरतमंद नौजवान सुनिया दे जे खाली सुर लभ जाए तो तुसी आंदे हो मजा आया, समझ कोई नहीं आई, ते जे समझाए कोई तो फिर तुसी आंदे समझ आई है, मजा कोई नहीं आया। किसी पासे भी तुसी जड़ा है वो मामला नहीं फरमान देंदे। वली होए कि जिदी हर हर अदा सुन्नते मुस्तफा, ऐसे पीरे तरीकत पे लाखों सलाम। दाता साहब हुजूर दा उर्स जारी है, असी तो मनना लेना यार, मेहरबानी है। की होया जे इथों दूर ने, ये सड़कां नाल दूर ने, दिल नाल दूर नहीं। आपने कश्फुल माजूब के अंदर आपने बड़ी खूबसूरत वलियां दे बारे एक बाब आपने मुकर्रर फरमाया है, मलामती जमात दा। फरमाते ने वलियां दे अंदर एक ऐसी भी जमात हुई है कि जिन्हें सारी जिंदगी कोई ना कोई ऐसा काम किया है कि लोग उन्होंने तो दूर रहन, ताकि उन्होंने कोल आके रश ना पान, बैठन ना, अपनी गप ना लान, वो दूर रहन ते वो साडे करीब रहे, वो दूर रहन ते वो साडे। लेकिन असी एक अपना पैमाना रखे है, असी एक अपना तराजू रखे है। असी कामिल ओनू मानने आ जेड़ा तवीज दवे मझ मिलन दा, आ जेड़ा तवीज दवे औलाद पैदा हो जाए ते ठीक है, दुआ करनी चाहिए, लेकिन अपने उलमा की मौजूदगी के अंदर मैं एक जुमला कह देना कि जिदे कोल कोई तवीज लैन आ जाए ना कि बाबा जी दुआ कर दो, तवीज दे दो कि औलाद होनी चाहिए, तो बाबा जी का हक बनता है कि सूफिया की तलीमात भी उहदे तक पहुंचाण, उन्होंने बिठा के कहन जे वो अता कर दवे ते तां भी राजी हो, जे ना दवे तो तां भी राजी हो। ये भी दसना जरूरी है, खाली ये नहीं कहना उठ जा हो जाएगा सारा कुछ हो जाएगा, नहीं, उन्होंने भी दसना है जेड़ा हो गया एदे विच भी ओदी रजा है, जेड़ा नहीं होया एदे विच भी ओदी रजा है। जे मिल गया ते राजी रह, जे नहीं मिलया ते फिर भी राजी रह। ए बुजुर्गां ने दीन दी तालीम। हजरात, मौलाना रूमी रहमतुल्लाह ताला अलैह ने आपने बड़ी खूबसूरत बात लिखी, हर एक बंदे के अगे जाके सिर न डा दिया करो। आप फरमाते ने लोगों, मैं बड़े बड़े अच्छे लिबास के अंदर मैं बड़े बड़े बेदीन वेखे ने, बड़े बड़े अच्छे लिबास के अंदर मैं बड़े बड़े बेदीन देखे ने, दीन तो गफलत वाले देखे ने, और बड़े बड़े फटे पुराने लिबास के अंदर मैं बड़े बड़े दीनदार देखे ने, बड़े बड़े दीनदार आप फरमाते ने मैं देखे ने। तो अल्लाह वाले दा ये बड़ा मकाम है, इन्हां दे अपने नजरियात ने और पक्की गल करते ने। शायद मेरी इस्लाह फरमाना चाहते उलमा फरमा देन, लेकिन मैं एक जुमला कहना अगर समझ आ जाए तो मोहब्बत नाल जवाब दे आ जाए। असी वलियों नू मानने आ जेड़ा जनाबे सदीक अकबर तो लेके हजरत अमीर मुआविया तक जिदी गल करे पक्की गल करे, सिर्फ जनाबे हजरत सदीक अकबर रज़ी अल्लाह तआला दी जात पाक तो लेके कोई भी मामला है जेड़ा पक्की गल करे, गल ओ करे जिदे विच खुदा भी राजी होवे, मदीने दा ताजदार भी राजी होवे, गल ओ करे जिदे विच कोई टुटदा नजर ना आए, टुटे जुड़दे नजर आउण। कोई टुटदा नजर ना आवे, कोई टुटे जड़े ने वो जुड़दे नजर आउण। तो अल्लाह करीम ने अपने बंदियां दे नाल बड़ा प्यार है। अल्लाह कुरान पाक के अंदर दो तरह दी आयतां ने, एक वो वे जिदे विच बंदियां दा प्यार रब नाल पिया ज़ाहिर होंदा है,
اور ایک او وے جدے وچ رب اپنے بندیاں نال پیار فرماندا ہے. اگر اجازت ہوئے تے شیر تے بھی بولنا چاہیے ہے. ساڑھے بزرگان دین دے یہ اشعار نے سن کے بولنا چاہیے، لیکن اللہ دے قرآن تے زیادہ بولیا کروں. میں پھر علماء اور بزرگان کٹ کے جملہ کہنے لگا، بندہ جنہ مرضی چپ کر کے بابے موت اپنے ٹائم تے ہی آ جانی ہے. چپ کر کے بیٹھے ہیں، کوئی زندگی دا میٹر اگے کوئی نہیں جانا. چپ کیتے ہیں، موت آئی تو پتہ نہیں کی بننا ہے. تے مالکان دی عزت دے نعرے مار دیا، موت آئی، اللہ زندگی بھی شان علی دے گا، موت بھی مقام علی دے گا. جناب والی اللہ کریم نے قرآن پاک دے اندر فرمایا، بس آپ نے نہیں چھیڑنا جی، اللہ اپنے سلامت رکھے. ادھر ریپیٹ نو تاکہ میرے بزرگوں نے سمجھ بھی آؤں، بس والیم بڑھا دیا جے، باقی کچھ نہیں. اللہ کریم نے قرآن پاک دے اندر فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. فرمایا خبردار جڑے میرے دوست نے، نہ انہاں دی طبیعت کوئی غم میں، نہ انہاں دی طبیعت جناب والی کوئی خوف نہ کوئی غم میں. اے ولی دی نشانی کی ہے. فرمایا الذین آمنوا وكانوا يتقون، وہ لوگ جڑے ایمان لے آئے، تقوی اختیار کیتا، پرہیزگاری اختیار کیتی، جنہوں سمجھ آ جائے محبت نل جواب دینا. پرہیزگار تقوی والا انہوں نہیں کہندے جڑا نیکیاں کرے، انہوں پرہیزگار نہیں کہندے. وہ جڑا اچھے عمل کرے انہوں پرہیزگار نہیں کہندے. پرہیزگار انہوں کہندے نے وہ جڑا گناہاں تو بچ کے بھی کھائے. پرہیزگار جنابی والی انہوں کہندے نے وہ جڑا گناہاں تو بچ کے بھی کھائے. حضرات کچھ آیات ایسیاں نے جنہ دی اندر بندے رب دے نال پیار دا اظہار کر دینے. کچھ ایسے نے جدی اندر رب بندیاں نال پیار فرما رہا ہے. اللہ کریم نے قرآن پاک دے اندر فرمایا اللہ ولی الذین آمنوا. جنہوں سمجھ آئی ہے قرآن پڑھیا گیا وہ کہہ دو سبحان اللہ، باقی رہن دے. یار گرمی تو سارے مت سانجی ہے، مولویوں مست بھی سانجی ہے. ذرا سارے فرما دو، ذرا سارے سبحان اللہ. فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. فرمایا اللہ دوست، توجہ دے نال تھوڑے میں پھر تھوڑے ذوق لا رہے ہیں. فرمایا اللہ دوست ایمان والیاں دا، یا اللہ جد دے نال تسی دوستی فرما لو. فرمایا اللہ ولی ایمان والیاں دا، یا اللہ جنہ دے تسی ولی بن جاؤ انہاں نو ملدا کیے. فرمایا یخرجہم من الظلمات. فرمایا میں انہاں نو ظلمت دے گمراہی دے میرے وچوں کڈ لینا الی النور. فرمایا اپنے قرب دا بھی نور عطا فرما دینا، یعنی قرب خدا بھی مل جاندے. قرب خدا دے نال نال قرب مصطفیٰ بھی مل جاندے. فرمایا جنہ دا میں ولیاں، جنہ دا میں دوستاں، اے دے وچ اللہ اعلان فرما رہے ہیں جنہ دا اللہ دوست ہے. دوسری آیت دے اندر فرمایا الا ان اولیاء اللہ. فرمایا جڑے اللہ دے دوست نے، پہلے فرمایا جنہ دا اللہ دوست ہے، ادھر فرمایا جڑے اللہ دے دوست نے. پتہ چل گیا پیار یک طرفہ نہیں، پیار یک طرفہ نہیں. اے پیار
पासे बंदे भी रब नाल प्यार कर देने ते रब भी बंदियां दे नाल प्यार पिया कर दे। अरज कीती अल्लाह जदों बंदे तेरे नाल प्यार कर देने ते ओ की कर देने ओ कहंदे ने उठदे बैठदे चलदे फिरदे खांदे पींदे कहंदे ने अल्लाह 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 अल्लाह। पर जदों रब बंदियां दे नाल प्यार कर दे फिर मेरा रब अरशां ते भी ऐलान करा देंदा है फरशां ते भी ऐलान करा देंदा है। ओ दुनिया वालेओ याद रखना ओ जेड़ा मेरे वलियां दे नाल प्यार करेगा ओदे नाल मैं प्यार करांगा। फरमाया जेड़ा मेरे वलियां दे नाल प्यार करेगा मैं उन्हां दे नाल प्यार करांगा। अल्लाह अल्लाह किए अल्लाह अल्लाह किए जाने से अल्लाह ना मिले। अल्लाह अल्लाह किए जाने से अल्लाह ना मिले। अरे अल्लाह वाले हैं अल्लाह वाले हैं जो अल्लाह से मिला देते हैं। अल्लाह करीम ने दूसरी जगह ते कुरान पाक के अंदर फरमाया अगर तबीयत ज़ौक़ इजाजत दवे तो अगली आयत भी पढ़ दी है। मैं इतनी दूरों आया कम से कम मैं चलो पहली दफा नहीं आया मैं अगे भी तुहाडी ज़ियारत करके गया तो आज फिर मेरे बुजुर्गों मेहरबानी फरमाई फिर तुहाडी ज़ियारत वास्ते आ गया। मैनू भी याद रहे कि दोस्त मेरे बड़ी मुहब्बत नाल सुनते रहने तरह। अल्लाह करीम ने कुरान पाक के अंदर फरमाया फरमाया मनामिल सालिहन मिन ज़करिन औ उन्सा वहुव मुमिनुन फलनुहयिन्नहु हयातन तय्यबा। फरमाया चंगे अमल करने वाला भावें औरत होवे या मर्द होवे अल्लाह ने फरमाया मैं सारे दे अमल कबूल नहीं करदा। या अल्लाह अमाल किन्ना दे कबूल फरमाना है फरमाया वहुवा मुमिनुल और जेड़ा मेरे हबीब दा हो के मरे जेड़ा मेरे महबूब दा हो के मरे मैं उन्हां दे अमाल कबूल करना। तो या अल्लाह जेड़ा तेरे हबीब दा हो के मरदे ओनू मिलदा की है फरमाया फलनुहयिन्नहु हयातन तय्यबा। जेड़ा मेरे हबीब दा हो के मरे मैं मरन तो बाद भी ओनू हमेशा लई जिंदा फरमा देना मरन तो बाद जिंदा फरमा देना। फरमाया पर शर्त है जेड़ा मेरे हबीब दा हो के मरे मरन तो बाद मैं उन्हें पाक जिंदगी अता फरमा देना। किस तरह मौलवी अशरफ अली थानवी ने जमालुल औलिया के अंदर लिखा कि मुहम्मद बिन अबी बकर अल हुक्मी तवज्जो है मेरे वाल जी बहुत बड़े वली है उन्हां दी विलायत दा नेकी दा चर्चा किसी ने सुने तो बड़ी दूरों मिलन आ गया। वो मिलन आया तो इलाके दे दोस्त कहन लगे वो बेलिया तू इत्थों दा लगदा नहीं। उन्हें क्या मैं इत्थों दा है नहीं। साडे दोस्तां दा घट मिजाज हुंदा कुरान पाक सुन के भी दाद देना। उन्हें क्या जी मैं इत्थों दा है ही नहीं। तो उन्हें क्या किधर आया। उन्हें क्या मैं मुहम्मद बिन नबी बकर अल हुक्मी नूं मिलन वास्ते आया हुक्मी साहब नूं मिलन आया। उन्हें क्या तो फौत हो गए परसों दे तवज्जो नाल जुमला सुनिया जो जेड़ा मिलन आया सी ना उन्हें क्या फौत हो गए ने। उन्हें क्या फौत हो गए। उन्हें क्या वो जेड़ा फौत हो गया वो वली नहीं सी
جنہوں سمجھ آئی ہو بولو، باقی ان تو میں کیا ہی نہیں ذرا یار آکھیا جڑا فوت ہو گیا ولی نہیں سی؟ انہیں کہا جی ولیاں نہیں مرنا۔ انہیں کہا مرنا تے ہے، میں اے پہ پوچھنا وہ ولی نہیں سی، انہوں پتہ نہیں لگا میں ایڈی دوروں پینڈا کر کے وہ دی زیارت واسطے پہ آنا، وہ اگوں جا قبر چلیٹ گیا، وہ اگوں جا کے قبر چلیٹ گیا۔ انہیں کہا اچھا چلو کوئی نہیں گل، تینوں انہیں دے مزار دا پتہ ہے؟ انہیں کہا جی پتہ ہے۔ انہیں کہا پھر مینوں لے چل ذرا انہیں دی قبر تے، انہیں لے چل انہیں دی جنابی والی۔ انہیں آکیا مینوں محمد بن نبی بکر حکمی دی قبر تے لے جا۔ جڑے میرے جنابی والی قبر تے لے کے آیا، وہی آکے انہیں جنابی والی درود و سلام پڑھیا، فاتحہ شریف پڑھی تے دعا مانگ کے ہاتھ بن کے کھلو گیا۔ حضرت توجہ فرمایا جے، میرے موبائل پھر کام لے لیا جے، دیکھو لو ہاتھ بن کے جنابی والی کھلو گیا تے کھلو کے آندہ اے جنیا یہ اللہ دے ولیاں دی شان نہیں، اے مدینے والے دے فقیران دی شان نہیں۔ جڑا انہاں دے دروازے تے آ جائے انہوں خالی نہیں جان دیں دے۔ میں ایڈی دوروں آیا تواڈی بیعت کرن، ایڈی دوروں آیا میں تواڈی زیارت کرن۔ مولانا اشرف علی تھانوی نے لکھیا آندا اللہ دے نیک بندیا میں اتنی دور تیری زیارت واسطے آیا، تسی قبر وچ لیٹ گئے ہو، اتنے درد دے نال انہیں ترلا ماریا، اللہ دے ولی دی قبر تے لرزہ تاری ہو گیا۔ جڑے ویلے قبر تے زلزلہ آیا قبر پھٹ گئی، محمد بن نبی بکر حکمی قبر تو پار آ گئے، پار آ کے فرمان لگے او جنیا رولا نہ پا، جے بیعت کرنی آ تے ہاتھ حاضر ہے، جے زیارت کرنی آ تے چہرہ حاضر ہے۔ کیا رولا نہ پا یار، نعرہ اونچا مارو۔ میں قربان جاواں میرے بزرگاں دیاں ہڈیاں بوڈیاں ہوئیاں نے پر عشق رسول اجے بھی جوان ہے۔ ادھر جڑے جوان جوانی موبائل نو دے بیٹھے نے بیچارے بولن جوگے نہیں رہے۔ سبحان اللہ۔ حضرات تو جناب ولی آپ نے فرمایا جے بیعت کرنی آتے ہاتھ حاضر ہے، جے زیارت کرنی آ تے چہرہ حاضر ہے۔ جنہ عشقی اے نمازاں پڑھیاں او کدے نہیں مردے، او شک ہوئی تے او ویکھ لیا کہ او قبراں تے دیوے بل دے۔ انہیں کہ حضور تسی تے فوت ہو گئے سو، اور میں چپ کر کے بے جنہیں آقا دی غلامی ٹھیک دیتی ہے انہوں موت بھی اپنی مرضی نال نہیں مار سکتے، موت بھی اپنی مرضی دے نال فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً۔ جڑا مدینے والے دا ہو کے مرے مر سکدا، بولو بولو مر سکدا ہے۔ ویکھو نا کئی ایسے نے جنہ صاحب عرس دی زیارت بھی نہیں کی تھی، وہ پھر بھی آ کے بیٹھے ہیں۔ وہ کیوں آ کے بیٹھے نے؟ کوئی مطلب نہیں، کوئی لالچ نہیں، وہ پیار جڑا رب نے اپنے بندیاں دا دلاں وچ رکھیا ہے، اس پیار دی وجہ تو سارے آ کے بیٹھے ہیں۔ جامعہ مفتاح العلوم دے اندر عرس پاک دی محفل ہے، اسی طرح ہی شیخ عبدالعزیز محدث دہلوی دی طفیل چشتی صاحب آپ دے مدرسے دے اندر ایک طالب علم پڑھدا سی، اٹھ کے آ گیا، حضور میں چھٹی لینا آیا۔ طالب علم آ گیا استاداں کول، حضور میں چھٹی لینا آیا۔ فرمایا کدی چھٹی؟ حضور ساڈے پنڈ نا جی عرس لگا ہے، تے میرے دادا جی بھی جاندے سن، میرے ابا جی بھی جاندے نے، تے ہن میں بھی جانا ہے۔ استاداں دے اپنے مزاج ہوندے نے،
استاداں دی اپنی محبت ہوندی ہے، اپنے معاملات ہوندے نے. استاداں فرمایا تو اتھے پڑھن آیا کہ عرس بھگتان آیا ہے؟ چپ کر کے کھلوتا. او طالب علم نہیں سی جڑا استاداں نو اکھاں کڈے، اے او طالب علم سی جڑا استاداں دے سامنے اکھاں جھکا دے. طالب علم ہوندا بھی ہوئی جڑا اکھ جھکا دے. فرمایا ایتھے عرس بھگتان آیا ہے کہ پڑھن آیا؟ جی حضور پڑھن آیا. فرمایا چل، کوئی ضرورت نہیں عرس تے جان دی، قبراں دے اوتے غیر شرعی کام پہ ہوندے نے، تینوں عرس تے جان دی پئی ہے. وہ پٹھے پیری پیچھے گیا تے جا کے بیٹھ گیا. وہ ویکھن ڈیا سی استاد دا مزاج کدوں بڑا میٹھا ہوندا ہے، غصہ ٹھنڈا ہوندا ہے تو میں دوبارہ جاواں. تے ویکھیا نا شیخ دے کول پھر آ کے ہاتھ جوڑ کے کھلو گیا. اور میں کدھر آیا؟ جی حضور میں وہ پچھلی درخواست لے کے آیا. چلو طالب علم رہن دو، باقی تو بولے یار انہوں نے میں تنگ نہیں کردا، وہ ساری جاڑی اگے بول بول تھکے ہوندے نے. جی توجہ تو پھر میری اپنی پارٹی دنوں انہوں نے نہیں نہ بولنا. توجہ ہے انہیں کیا حضور میں پچھلی درخواست لے کے آپ انہوں خیال آ گیا منڈا بڑا لے کے پردہ بھی چنگا ہے، وہ نہ ہوئے کہ چھٹی نہ دیاں تو نس نہ جائے، کیونکہ طالب علم کو ایک کوئی گل ہوندی ہے کہ میں نس جانا ہے. یہ او دے کول اس تو علاوہ کوئی ہتھیار نہیں ہوندا ہو. تے استاد کسے طالب علم دے محتاج نہیں ہوندے. یہ یاد رکھنا مت کوئی یہ سمجھ لے کہ میں نس جانا پتہ نہیں استاداں نوں میری ضرورت ہے. کسے استاد نوں طالب علم دی ضرورت نہیں ہوندی. استاد صرف انہوں تاں نہیں دوڑن دیندے کہ کدھر علم دین تو نہ رہ جائے، کدھر علم حاصل کرن تو نہ رہ جائے. اس واسطے استاد خاموشی اختیار فرما جاندے نے. فرمایا اچھا جا تیاری کر کے آ تے جاندیاں نا ایک رکا میرے کو لے جائیں. وہ جلدی جلدی آیا. وہ دے کل کیڑیاں کچھ سیماں تے موبائل سن جڑیاں نے ساری لکائیاں سن تے لے کے جانیاں سن. ایک جوڑا سی وہ نہیں دھونا تے انہوں ہی پانا. وہ جناب والی جلدی جلدی آیا لے کے شاپر تے ہاتھ بن کے کھلو گیا. آپ نے رکا دیتا. فرمایا جی دے عرس تے چلنا ہے نا اے او دی قبر تے جا کے میرا رکا رکھ دیں. ذرا فرمایا جو چیز ذرا ایک باری فرما دے پھر سبحان اللہ. میں نے تو آڈے تے افسوس رہنا تسی ادوں دا نہیں بولے بھئی پانچ تن بیٹھے نہیں بولے بھئی. حضرات تو جناب والی آپ نے فرمایا جاؤ جا جا کے انہاں دے مزار تے قبر تے رکا رکھ دیں. طالب علم کہندا میں اپنے ابا جی دے نال گیا جڑے ویلے میں مزار دے احاطے دا گیٹ پھلنگ گیا آندا میں اندر اجے کے آئیاں قبر تک میں نہیں جا سکیا. ایک نورانی دے چہرے والے بابا جی رستے وچ بیٹھے ہوئے نے. انہوں نے میرا ہاتھ پکڑ لیا کہنے لگے بچیا شیخ عبدالعزیز دے مدرسے چوئی آئے ہیں، شیخ عبدالعزیز دے مدرسے چوئی آئے ہیں. یہ شان ہے خدمتگاروں کی سلطان کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہے. جدے نوکر جان دے نے کتھوں آیا جناب والی آپ نے فرمایا شیخ عبدالعزیز دے مدرسے چوئی آئے ہیں. طالب علم نے سیر لایا جی میں کئی بیلی نہیں ادھوں دے حلانڈ ہے انہوں نے سیر لا کے آکھا جی اتھے ہی آئے. اگلا جملہ سنو کہ اندروں اجازت مل دے تو بول پہ آ جائے. فرمان لگے میرا رکا لیا میرا رکا لیا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً. فرمایا میرا رکا لیا رکا لیا. طالب علم کہندا مینوں کوئی گل یاد نہ رہی میں رکا کڈیا بزرگاں نوں دتا انہاں نے پڑھیا تے مسکرا پے. نال ہی جناب والی آپ نے پینسل لئی کوئی بھی شے لکھن والی لئی
قلم تے سیائی دے نال آپ نے رکے دا پاسا پرتایا اپنا رکا لکھیا فرمان لگے لے بچیا ادھروں میرا رکا لے کے آئے ادھروں شیخ واسطے رکا لے جاؤ جڑے بلے بچہ رکا لے کے جیب وچ پایا دعا منگی واپس گیا شیخ عبدالعزیز دے جا کے قدماں نو چومیا آپ نے فرمایا بچیا میں تینوں رکا دیتا سی کتے میں دے کے آیا کہ نہیں عرض کی تھی حضور میں صرف رکا دے کے نہیں آیا آج رکا میں آپ دا لے کے بھی آیا رکا میں آپ دا لے کے بھی آیا فرمایا لیا رکا شیخ نے رکا پکڑیا تے آپ نے ان کر کے ویکھیا تو مسکرا پہ طالب علم کو رہا نہ گیا عرض کی تھی حضور سمجھ نہیں آئی اس فقیر رکا آپ دا پڑیا وہ بھی مسکرا پہ اس فقیر دا رکا اس فقیر پڑیا کہ یہ بھی مسکرا پہ حضور وجہ کی ہے فرمایا سن میں جناب والیوں نو رکا لکھیا سی کہ تو قادا ولی ہے جنہوں میری بولی دی سمجھ آوے او دا حق بندہ چھوٹا یا بڑا ہے علماء دعا دے دیں گے تسی سبحان اللہ فرما دیا جاتے لیکن جملہ سن کے آپ نے فرمایا میں لکھی ہے کہ تو قادا ولی ہے تو قادا ولی ہے تیری قبر تے مزار تے غیر شریکہ مور ہے تو روک دا کیوں نہیں انہیں منو جواب دیتا ہے آدھا شیخ تواڈے کولو ایک طالب علم نہیں ڈکیا گیا تے میں لکھاں دا مجمع کیویں ڈک لواں تواڈے کولو ایک طالب علم نہیں روکیا گیا مینوں فرماندے ہو آپ نے فرمایا بچیا تے گل رہ گئی پتہ ہی ہو بابا کون سی اے جملہ اصل بولنا لائے تے بولے آجے فرمایا پتہ ہی ہو بابا کون سی حضور کون سی فرمایا جدے عرس تے گیاس ہیں وہ قبر بچوں نکل کے باہر بیٹھا ہویا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا جڑا مدینے والے دا ہو کہ مرے مردہ نہیں فرمایا جی جا کو نے لکھیا کہ میں تے قبر تو باہر بیٹھا جڑا مرضی آکے جو مرضی پیا کرے میں اوندیاں دیاں بھی حضور دی عطا دے نال اوندیاں دی بھی چولی پیا پرنا میں جاندیاں دیاں بھی چولیاں پیا پرنا ایسے واسطے جنابی والی میاں صاحب فرماندے نے ولی اللہ ایک بار ذرا اچھی فرما دو سارے سبحان ولی اللہ اے مردے ناہی اے تے کر دے پردہ پوشی کی ہویا جے اوہ دنیا یوں تو اے ٹر گئے نال خاموشی اللہ والے مردے آپ بھی نہیں مردے جیڑی شے نہ جڑ جائے علماء دی قدم بوسی تو بعد ایک جملہ کہنا چاہوں گا جتنے طلباء تشریف فرماؤ انہاں دی خدمت دے اندر اللہ والیاں دا عرس اگر خزاں دے موسم وچ بھی ہوئے نا تے انہاں دیاں قبراں تے خزاں دے موسم دے وچ جدو پھول باغاں وچ نہیں لب دے جدو پھول دکاناں تے نہیں لب دے جدو پھول پھٹیاں تے نہیں نہ لب دے اللہ والیاں دیاں قبراں تے اودوں بھی پھلاں دیاں چادراں چڑھ دیاں ہوندیاں نے ساریاں قبراں تے پھلاں دیاں چادراں نہیں چڑھ دیاں سانو جو پج پوچھ دیو کہ بابیاں نو ٹھنڈ لگ دی ہے کہ روز چادرہ چڑھاندے ہو تو میں پوچھیا ان میں تے جملہ تیری طرح بے ادب نہیں ویسے بھی اسی اونا مدرسیاں چ نہیں پڑھے کہ جتھے قرآن بھی پڑھایا جائے تو صاحب قرآن دا ادب نہیں بے ادبی سکھائی جائے ساڑھے مدارس ہونے جتھے قرآن بعد پڑھایا جاندہ صاحب قرآن دا ادب پہلے سکھایا جائے
میں کیا میں تینوں پوچھ سکنا کہ تو جو سانو آنا کہ بابیاں نو ٹھنڈ لگدی چادراں چڑھاندے ہو تے اے کعبے دے بارے کی خیال ہے کہ جدے تے ہر سال غلاف چڑھدا ہے؟ بولے تو کرو یار، وہ کسے نو پوچھ بھی لیا کہ کرو ساری گل مولوی کی سٹ دیندے تسی، تانوں کوئی پوچھے تے تسی آندے جی ساڈے مولوی ہوراں نو پتہ ہے۔ مولوی دی گل پہلو تگڑیاں ہو کے سنی ہوے نا تے بندہ کسے نو جواب دے لے۔ میں کیا کعبے دے بارے کی خیال ہے کہ جتے ہر سال غلاف چڑھ دے؟ سانوں تے تو گل کیتی تے یاد رکھ، ساریاں قبراں تے پھول نہیں ہوں پیندے، جنہ قبراں دے اندر بہاراں ہون نا اونا قبراں دے بار باراں ہوندیاں۔ میں علماء دی بارگاہ چرچ کرنا چاہوں گا، دعا لین واسطے سارا پتہ ہے، میری گزارشات دا ایک جملہ بھی علماء واسطے نہیں، او دا کروڑواں حصہ بھی علماء واسطے نہیں۔ اس دفعہ دی داتا صاحب حضور دی رپورٹ ہے، آپ دے عرص پاک دی، صرف ولیاں دے منن والے تسی بیٹھے ہو، جس سمجھ آئے جنہوں سمجھ آوے دو میں ہاتھ کھڑا کر کے جواب دینا۔ رپورٹ ہے کہ کم از کم داتا صاحب دے عرص پاک تے 25 لاکھ غلامان مصطفیٰ حاضری دیندہ ہے۔ جنہوں سمجھ آئی ذرا اچھی کہہ دو سبحان اللہ۔ 25 لاکھ میرے آقا دے غلام حاضری دیتی ہے، 25 لاکھ نے، جدے نوکران دے مزاراں دا اے عالم ہے، جدے ساڑی تربیت کچھ اس طرح دی ہے کہ کسے غیر اچھ بھی چنگی گل ہوئے تے کر دینی چاہی دی، سر ٹوٹے تے مولوی نال تعلق نہیں توڑنا چاہی دا، کوئی گل بغیر سر تو بھی سمجھانا لی ہوں دی ہے۔ توجہ ہے میرے والے لوٹا بھی آتے بستر، میں کسے تے کوئی تان نہیں کرن لگا، تنقید نہیں کرن لگا، میں صرف تو انہوں پہچان تھوڑی کران لگا، تو انہوں بڑی پہچان ہے۔ لوٹا بھی آتے، بسترہ بھی آتے، چلہ بھی آتے، سارا کچھ، جماعتاں دیا جماعتاں جاندیاں نے، اللہ کے دین کی باتیں کریں، ہاں جی، اور زمین پر لیٹنا پڑے گا، پتہ نہیں کی کچھ کہن گے۔ یہ انگلینڈ چلے گئے، اتھے جا کے انہوں نے تبلیغ کی تھی، وہ ایک انگریز مسلمان ہو گیا۔ مسلمان، توجہ ہے بھائی دوستو مہربانی کریں، مسلمان ہوں دے ہی نا حضور دا کلمہ پڑھ دیں، قرآن پاک اٹھا کے لایا۔ تھوڑی توجہ نہیں ہے میرے وال، میں بڑی مہربانی، ایک تے مصیبت بن گئی ہے جدوں دا لائیو چلان والا سلسلہ آ گیا نا، ہر بندہ بس لائیو بھی چلائی ہوندا ہے، ساڈی گل کوئی نہیں سندا کہ اسی کی کہنے۔ توجہ ہے کہ جڑے ویلے کلمہ پڑھ گیا، وہ کلمہ پڑھ دی نا انہیں اٹھا لے آندا قرآن پاک، وہ آندا جی یہ قرآن چ لکھیا ہے کہ حضرت سلیمان پیغمبر دی امت دا ولی آصف بن برخیہ ایک گئے بھی کدرے نہیں تے تخت بھی لائے نہیں، تے ذرا دسو گے کہ اے تخت کیمیں آیا ہے؟ انہوں نے کی پتہ سی کیمیں آیا ہے؟ اے ان لگے آئے سائیں بائیں کرن، نہیں یہ اللہ کا فضل ہے۔ انہیں کہا میں ماننا فضل اللہ دا، یہ کچھ دسو بھی تو صحیح کہ فضل اللہ دا ہویا کی میں؟ انہاں بڑی کوشش کی تھی انہوں ٹالن دی، ہائے ہائے ہائے، پر جدہ دل قرآن دے نور نال منور ہو جائے وہ ٹال دے نہیں۔ بڑی کوشش کی تھی لیکن وہ پیچھے نہ ہٹیا۔ اے پاکستان آن لگے، انہیں کہا میں سنیا جڑیاں بہاراں اسلام دیاں پاکستان نچنے وہ کدرے بھی نہیں، تو منو بھی نال لے جاؤ۔ انہیں کہا آؤ جی چلیے بسم اللہ، تو اتھے جا کے دساں گے، انہوں کھڑا کران گے، دساں گے کہ انہیں کلمہ پڑھیا ہے، وہ لے کے آگئے۔ جڑے ویلے گڈی چ بیٹھا ایئرپورٹ تو آیا نا تے داتا صاحب دے مزار دے اگوں دی گزریا۔ چلو چھڑو پر وہ بولو جڑا داتا صاحب دا منن والا، باقی ہم تو میں کیا آئی۔ اچھا اپنے تے گل آئی کیویں بول رہے ہو؟ مولوی ٹیل لاوے تے نہیں بول دے، پھر ذرا اچھی ذرا کہہ دو سبحان اللہ۔ داتا صاحب دے مزار دے کولوں دی گزرے نا، ادھر میرے ول ذرا ویکھنا، اے انج ہو کے نا انہیں سیٹ توڑ کے انج ویکھیا کہ مسجد وچ تل سٹن دی جگہ نہیں، مزار تے اتنی دنیا
وہ ایک مولوی صاحب نے ہلا کے کہنے لگا امیر صاحب یہ کیا ہے؟ انہوں نے کہا نہیں کچھ بھی نہیں ہے. وہ بیچارہ نواں آیا سی انہوں کی پتا سی چپ کر کے ٹور پیا. انہوں نے کہا ادھر آؤ ہم آپ کو لے کے چلتے ہیں. انہوں نے کہا جی کدھر؟ ان کے لے کے چلتے ہیں. انہوں بادشاہی مسجد چلائیں گا ساری بادشاہی مسجد پھرائی. انہوں نے بیچارہ اگے سفر دا تھکیا سی اتوں بھوکا تے پیاسا نہ انہاں کول لنگر دا پانی نہ انہاں کول لنگر دا ٹکڑا. ہاں جی لنگر سنیا دے اسے آیا صدیق اکبر دے نا دا فاروق اعظم دے نا دا عثمان غنی دے نا دا مولا علی دے نا دا کدی ولیہ دے نا دا کدی غوث اعظم دے نا دا. صبح دا پکھا پانا لگا پھردا سی. انہوں آندے نے مسجد کیسی ہے؟ انہوں نے کہا مسجد تو بڑی خوبصورت ہے اور نمازی کتھے نے؟ وہ دا حق بندا سی. انہوں نے کہا نمازی کتھے نے؟ انہوں نے کہا وہ بس نمازی آ جاتے ہیں. نماز ظہر پڑھی اٹھ کے سارے درس پہ دین بارو باری. انہوں نے کہا ہے کوئی سوال کرنا چاہے تو کسی نے سوال کرنا ہو تو ہم حاضر ہیں. اٹھ کے کھلوتا. انہوں نے نہیں تو بیٹھ جا تو نہ سوال کر. وہ پھر بہ گیا. دوسرا اٹھیا پھر انہیں بھی بٹھا دیتا. نماز عصر دا ٹائم ہو گیا. توجہ ہے ایتھے نماز ظہر دا ہو گیا ہے. ادھر توجہ فرماؤ. نماز عصر دا ٹائم ہویا. ادھر میرے وال ویکھنا. انہیں کیا حضرت اٹھ کے کھلوتا نے کیا بیٹھ جاؤ. انہیں کیا نہیں تسی گھبراؤ نا میں سوال نہیں کرن لگا. گھبراؤ نا میں سوال نہیں کرن لگا. انہیں کہا کی کہنا ہے؟ انہیں کہا ایک نماز میں تواڈے نال پڑھی ہے جے تسی اجازت دیو تے ایک نماز میں تھے پڑھنا. انہیں کہا کتنے نماز پڑھنی ہے؟ وہ بھی بڑا گو چلاک سی. انہیں کہا جدھر آپ نے کہا تھا نا کہ ادھر کچھ بھی نہیں روک نہیں سن سکتے. انہیں کہنا سی پتہ نہیں کی مسئلہ ہے. انہوں کہا جا جنہ داتا صاحب حاضری دیتی علماء نو کٹ کے ہاتھ باقی ہاتھ کھڑے کرو نا ذرا. سبحان اللہ. آپ سارے جان دے ہو یار ہاتھ فٹافٹ تھلے کر لے ڈر کا ہے حاضری داتا صاحب دی فٹافٹ ہاتھ تھلے کر رہے جے اونچا ہاتھ کھڑا کرو ذرا مہربانی. سبحان اللہ. انہیں کیا میں اتھے جنہاں نے داتا صاحب حاضری دیتی وہ جان دینے کہ داتا صاحب حضور دا مزار تھلے سین ذرا اچھا ہے. وہ جا کے نا اچھی جگہ تے نا تے بہ گیا تے داتا صاحب دے مزار وال پہ ویکھدا سی تے نالے سوچدا سی پیا او تخت کیویں آیا ہے. او دے دماغ وچ برطانیہ تو لے کے وہی گل لڑی. انہیں کیا تخت بولو یار بول تخت کس طرح آیا کہ سوچدا سی پیا. ہائے ہائے پھر داتا دے قدماں چ بہ کے ٹکڑے کھان والا ایک فقیر اٹھیا. نہیں آواز نہیں آئی ذرا اونچا فرمایا جے سبحان اللہ. جڑے ویلے فقیر قریب آیا نا تے جناب والی انہیں آندیاں کہ آپ برطانیہ چوں ہی آئے ہو. نہ یار نہ میرا دھیان بالکل کڑی والے اور میں حاضر ہو گیا سا جدو اسے تسی سارے بھی حاضر نہیں سو ہے. میں ادو آ گیا سا. مینوں جدو طفیل صاحب نے حکم کیتا میں حاضر ہو گیا. میں عرض کی سی نماز مغرب تو بعد میرے اپنے ادارہ قمر الاسلام دے اندر ختم نبوت دا جلسہ ہے مغرب تو بعد. تو جلدی مینوں ہونی چاہیے لیکن مینوں یہ پتہ نہیں. میں ہر تقریر زندگی دی آخری سمجھ کے جڑے ٹوٹے پوٹے لفظ ہوندے نے وہ زندگی دی آخری سمجھ کے جانا نہ جانے دوبارہ نصیب ہوے یا نہ ہوے. لیکن توجہ فرماؤ جناب والی بزرگ آ کے فرما لگے برطانیہ چوں آئے ہیں. ایک باری اٹھیا پھر بہ گیا. انہوں نے کہا بہ جا جی میں برطانیہ چوں آیا. آندا ہے کیڑی گل ہے. او دے منہ تو بھی تو پتہ لگ سکدا سی نا کہ اتھوں دا نہیں. میں کیا اگلا تے جملہ سننا. جناب والی آپ نے فرمایا بھوک لگی ہے. کہنے لگا جی بھوک لگی ہے پیاس لگی ہے. بزرگاں نے فرمایا یا چلیے لا کے اپنی چوپڑی دے اندر گئے جا کے بٹھایا. بٹھا کے ان کر کے بزرگاں نے ہاتھ پردے وچ بھیجیا. فرمایا پانی لے آؤ. جگ آ گیا گلاس آ گئے سالن والے ٹونگے آ گئے کھانا آ گیا دسترخوان لگ گیا. نہ پانی پیا پیندے نہ کھانا پیا
پیا کھاندا ہے. آپ نے فرمایا بیلیا کھانا کیوں نہیں کھاندا, پانی کیوں نہیں پیندا؟ کہنے لگا حضور پانی پین جوگا چھڈیا ہی نہیں جے, کھانا کھان جوگا چھڈیا ہی نہیں. فرمایا کی ہویا؟ آندا جی برتن بھی میرے گھر دے نے, اے سالن بھی میرے گھر دے, اے کھانا بھی میرے گھر دے. میں برطانیہ چھڈ کے آیا, ایتھے کس طرح آ گیا؟ آپ نے فرمایا بیلیا جدو گھروں ٹریا سے ایک ذہن وچ سوال سی, آسا بن برخیا کہ آوی کدرے نہیں تے تخت کیویں آیا؟ فرمایا سن لے میں مدینے والے دے نوکراں دے نوکراں دا نوکراں, اے ویکھ لے گیا میں بھی کدرے نہیں, کھانا بھی لے. فرمایا ہن سمجھ آئی ہے کہ تخت کیویں آیا سی؟ جنہوں سمجھ آئی ذرا اچھی فرما دو سبحان اللہ. فرمایا تو سلیمان پیغمبر دے امت دی ولی دی گل لے کے لگا پھرنا ہے, میں مدینے والے دی امت دے نوکراں دے, حضور دی امت دے ولیاں دے نوکراں دا نوکراں ہے. ویخ گیا میں بھی کدرے نہیں گیا, میں بھی جناب والی آپ نے فرمایا میں بھی کدرے نہیں گیا. فرمایا گیا میں بھی کدرے نہیں, اے کھانا بھی لے کے آ گیا. کلم ربانا اے ہاتھ ولی دے, اے تے لکھے جو من پاوے, او ولیانو اے رب طاقت بخشی, اے تے لکھے لیکھ مٹاوے. فرمایا الا ان اولیاء اللہ لا خوف, جڑے میرے ولی نے انہوں نے کوئی خوف نہیں. علماء تشریف فرمانے امام قرطبی نے لکھیا کہ اللہ نے قرآن فرمایا والذین آمنوا واتبعتهم ذریتهم بایمان الحقنا بهم. اللہ دے آپ نے لکھیا کہ اللہ فرماندا ہے میرے ولیاں نو بھی کوئی خوف نہیں, لا خوف وفی ذریتہم. فرمایا جیڑی ولیاں دی اولاد ہے نا ایماندار, انہاں نو بھی کوئی خوف نہیں. چلو جملہ نہیں سمجھے چاہیا تے کوئی گل نہیں, جنہوں آیا ذرا فرما دو سبحان اللہ. اللہ فرماندا ہے جڑے میرے ایماندار بندے نے, میرے ولی نے, اگو جڑی انہاں دی ایماندار اولاد ہے. فرمایا قیامت والے دن جتھے میں اپنے ولیاں نو رکھاں گا نا, اوتھے ہی انہاں دی ایماندار اولاد نو بھی رکھاں گا. میں اگلا جملہ جلدی جلدی پورا کر رہا. ایمانداری دے نال دسو جے دل منے, ویسے تے بڑا وائرس پھیل گیا ہے, اگلے جملے تے کٹ دوست بول دینے. دل منے ایمان اجازت دے تے بولنا, جے عام مومن دی اولاد دا اے مقام ہے کہ جتھے ولی رہے گا اتھے ولی دی ایماندار اولاد رہے گی. جے عام مومن دی اولاد دا اے مقام ہے تے نبی دی اولاد دا کتنا مقام. لبیک یا رسول اللہ لبیک, لبیک لبیک یا رسول اللہ لبیک, لبیک لبیک یا رسول اللہ لبیک, لبیک لبیک یا رسول اللہ. نعرہ رسالت. جے عام مومن دی ولی دی اولاد جنت وچ اپنے باپ دے نال رہے گی, تو جڑی اولاد ہی نبی دی ہے, جڑی نسل ہی نبی دی ہے.
جناب والی میں اعلیٰ حضرت نے نہیں فرمایا، آپ فرماتے نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے یعنی نور تیرا سب گھرانہ نور کا، تو ہے یعنی نور تیرا، ذرا فرما دیو سب گھرانہ جناب والی گولڑے دا تاجدار جڑا منن والا فرما دو سبحان اللہ، ذرا گولڑے دے تاجدار سیدنا پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، آپ جناب والی تشریف فرمان، آپ دا خادم دوڑیا دوڑیا آیا، آکے جناب والی کہنے لگا حضور مبارکوں میں مبارکوں میں مبارکوں میں آپ وال بیٹے دی پیدائش ہوئی تو خادم مبارک دین آیا، حضور مبارکوں میں جے مبارکوں میں جے مبارکوں میں جے، انہیں تیسری بار آکھیا مبارکوں میں جے، مہر علی تے وجد تاری ہو گیا، آپ جناب والی فرمان دینے اللہ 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 فرمان دے جناب والی، آپ باہر آ گئے تے خادم نو پوچھیا قاضی مبارک دین آئے حضور بیٹا ہوئے ہیں، فرمایا گل تے خوشی علی ہے پر میں سمجھیا کہ تم انو مبارک دین آئے کہ مہر علی تیرے تے مصطفیٰ بھی راضی ہو گیا ہے، خدا بھی راضی ہو گیا۔ آپ نے فرمایا میں سمجھیا آپ نے فرمایا میں سمجھیا کہ تو مینوں اے مبارک دین آیا کہ تواڈے تے خدا راضی ہو گیا، تواڈے تے خود اے پیغام ہے کہ اللہ دا ولی ہو نہیں جڑا ہر وقت بہ کے سوچے کہ مینوں دنیا دا وزیر میرے اگے جھکدا ہے، دنیا دے امیر میرے اگے جھکدے نے، ولی دی یہ طبیعت نہیں ہوندی، ولی تے اے ویکھدا ہے ساڈا خدا کدے وچ راضی ہوندا ہے، ساڈے آقا کدے وچ راضی ہوندا ہے، انہاں نوں دنیا دے کسے معاملات دے نال کوئی غرض نہیں۔ خواجہ قطب الدین بختیار کاکی نوں بادشاہ نوں خیال آ گیا اے اسی لنگر دینے ہاں، ہن گل تواڈے تے بھی آ گئی لنگر دین دی، اسی لنگر اے دینے ہاں تے پیراں دے معاملات تاں چلدے نے۔ خواجہ قطب الدین نوں پتہ چلیا، آپ نے لانگری صاحب نوں بلایا، فرمایا اگے کنیاں روٹیاں پکاندے سو؟ حضور روزانہ 1000 پک دی سی، فرمایا بادشاہ نو کہہ دیوں، بادشاہ نے اعلان کیتا کوئی وزیر آج تو بعد کتب پاک نو جا کے کوئی لنگر کوئی نظرانہ نہیں دے گا، میں وینا انہاں دا نظام کیویں چلتا ہے۔ خواجہ قطب الدین اگر جملہ سمجھ آئے ولیاں دے منن والے ہو، آپ نے فرمایا لانگری صاحب اگے کنیاں روٹیاں پک دیاں نے؟ حضور 1000 پک دیئے، فرمایا آج تو بعد 2000 پکائے گا، آج تو بعد 2000 پکائے گا۔ لانگری سوچی پہ گیا اگے نظرانہ ہوندہ سی وہ بھی بند ہو گیا تے ہن میں کی کروں گا؟ آپ مسکرا پہ فرمایا اورا گلاں سوچیا نہ کرو منہ کریا کرو، فرمایا قریب ہویا نا کہ آپ نے ان کر کے مسلح دا کونا اٹھایا، فرمایا جو چاہی دا لے جا، چاندی دیاں نہراں، سونے دیاں نہراں، پیسے دیاں نہراں جلدیاں سن پئیاں، وہ فرمایا اس عقل دی انے نو سمجھا دیو اے ساڈے معاملات تیرے خزانیاں نال نہیں چل دے، اے مدینے والے دی عطا نال چل دے۔ اے مت کوئی سمجھے امیر کہ مفتاح العلوم یا دنیا دے دیگر دینی مدارس جڑے نے یہ ساڑی زکاة کمیٹی دے نال
اور ساڈے جنابے والی عشر دے نال ساڈے چندیاں نال چلدے نے چندہ لین دا مقصد تواڈے کول مدارس چلوانا نہیں ہوندا معاف کرنا لین دا مقصد یہ ہوندا ہے کہ تسی دین دے اصولاں تے بھی اتردے رہو تے دین دے طلباء تے خرچ کردے رہو اے تے خدا بھی راضی ہوئے گا مدینے دا تاجدار بھی راضی ہوئے گا تے کون ہے آج پورے مجمع دے اندر جیڑا میرے آقا دی عزت اور پیار دی خاطر آج مفتاح العلوم واسطے اپنا اپنا حصہ لے کے آ میں پیش کرنا پہلے تے تسی آ جاؤ نہیں یارا جڑے فرنٹ تے بیٹھے ہو تسی ساری خالی بیٹھے ہو جتنی توفیق ہے آؤ صحیح تو فیل صاحب نو آ کے ملو صحیح ہے جی ماشاءاللہ جدے کل جتنی توفیق ہے ضرور تشریف لے آؤ بڑی مہربانی اتنا مجمع ہے تسی اپنا اجتماع ویکھو تے اپنا آن دا انداز ویکھو ذرا سبحان اللہ قبلہ جی مہربانی شکریہ جی بڑی مہربانی کچھ احباب جڑے نہیں اگر موجود تے قبلہ شیخ الحدیث صاحب دی یا ناظم اعلی صاحب دی خدمت تشریف لے آکے شیخ الحدیث صاحب دی خدمت حاضر ہو کے بھی آکے کہہ سکتے ہیں کہ جناب میں فلان ٹائم اتنے دیاں گا ماشاءاللہ توجہ ہے جی بڑی مہربانی ماشاءاللہ آ جاؤ تو فیل صاحب فرماندے نے تسی شعر پڑھو ایڈے کھلارے کتے شعر پڑھیا جانے جی ہاں سبحان اللہ مینوں یہ ویکھ کے بھی خوشی ہوندی ہے کہ کتنے باوقار دوست نے کہ مدرسے دے نال تھوڑا جا نوٹ وڈا فرما لو اے مہربانی فرماؤ جناب دوستان عزیز آؤ آج لوگ کہندے نے نا کہ سنی عرس چلو ایک باری تے ہو گیا اچھا پہلے ایک باری بھی نہیں سن بن دے ہونا دے نے چلو ایک باری تے کر لیا میں کہا تو بے فکر رہے ایسے ایسے سنی ماما جوان پیدا کرن گیا جڑے تینو 1000 باری بھی بنا کے اٹھن گے آندھا ہے بار بار ہر سال کیوں کرتے ہو میں کیا سی اپنی نوجوان نسل نو پھلن نہیں دیں دے انہاں نو یاد کرانے ہاں کہ اللہ والے اپنی زندگی اس طرح گزاری ہے اگر تسی بھی اپنی زندگی اس انداز نال گزارو گے خدا اس جہان دے اندر بھی عزت عطا فرمائے گا میرا رب اگلے جہانے چ بھی عزت عطا فرمائے گا آؤ جدو سارے دنیا تو ٹر جانا ہے ماں نے قبر چ نہیں آنا تیاں نے نہیں آنا پتران تے یاراں تے بیلیاں نے نہیں آنا قبر وچ آمینہ دے لال نے آنا میری بات ختم جی توجہ ذرا فرماؤ جنابی والی میں نہیں آکھیا جیڑے کہندے سی مران گے نال تیرے آج ہونا وی بازیاں ہاریاں نی جڑا ترستے سیدھی دل دل راتی آج ہونا وی باریاں اے جتن چمن وچ خزانے بال کھولے
پنچھی اڑ گئے مار اڈاریاں محمد بٹیا جھوٹا ہے جگ سارا اے سچیاں کملی والے دیاں یاریاں نی۔ میرے آقا نے فرمایا جتھے صالحین دا ذکر ہوئے اوتے خدا دی رحمت برستی ہے۔ میں آخری جملہ اپنے علماء دے قدمہ چ رکھنا چاہوں گا۔ میرے آقا نے فرمایا جتھے صالحین دا ذکر ہوئے نیکاں دا ذکر ہوئے اوتھے تے خدا دی رحمت برستی ہے، تے جتھے نیک آ کے بہ جان، جتنے حضور دے غلام تشریف لائے نے، علماء مشائخ تشریف لائے نے، جتھے آ کے نیک بہ جان اوتھے رحمت دی برسات دا کی عالم ہوئے گا۔ میں جامعہ مفتاح العلوم دی انتظامیہ دا بالخصوص اپنے شیوخ دا اور علماء کرام دا حضور دے غلامہ دا شکریہ ادا کرنا۔ مدنی ساؤنڈ سسٹم اللہ کریم دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے، تعلیمات اولیاء تے عمل کر کے اللہ زندگیاں بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔